دنیا YouTube چینل تے ساڈے معاشرے جڑا دوجا ویاہ کر لے انہوں دنیا کائنات دا بدبخت زانی بندہ سمجھیا جاتا ہے۔ اونج بندہ منہ کالا کر کے آئے انہوں کچھ نہیں کہن گے، جدو پتہ لگے گا دوجا ویاہ کرا لیا، وہ انہیں دوجا ویاہ کرایا ہی، دوسری شادی میڑا بن گئی ہے، نکاح مشکل نہ آسان ہو گیا ہے۔ پھر آندے نے پاکستان دے حالات ٹھیک نہیں ہوندے، کاروبار مشکل ہو گیا، سود آسان ہو گیا ہے، جنہ قرضہ بھی پاکستان اٹھاندا ہے ادھا دے سود دے اندر دے دینے۔ جب تک میرے پیغمبر دا قانون نہیں آئے گا ادو تک خوشحالی نہیں آ سکتی۔ اللہ اللہ، اور میرے پیغمبر دا قانون کیڑا ہے؟ جس قانون دے اوپر میرے عمر نے 22.5 لاکھ مربع میل تے حکومت کی تھی۔ حضرت امیر معاویہ نے میرے پیغمبر دے قانون تے 64,65,000 مربع میل تے حکومت کی تھی، تے پاکستان دے پھر ایڈا کوئے انہاں دے مقابلے چ۔ بہرحال حضرت ابراہیم علیہ السلام نے شادی کر لئی، اماں جی ہاجرہ نہ شادی ہو گئی، تے حضرت اسماعیل علیہ السلام اللہ پاک نے اماں جی ہاجرہ دے بدن چو عطا کر دیتے نے، تے حضرت اسماعیل دی لڑی وچوں اگوں رب نے میرا پیغمبر محمد پیدا کرنا سی صلی اللہ علیہ وسلم۔ جدو شادی ہو جاندی ہے تے ادھروں اللہ دا پیغام بھی آ گیا ہے۔ پیغام کی آیا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ فرمایا میرے ابراہیم جی رب جی کی حکم ہے؟ فرمایا اپنی بیوی نو لے لے، اماں جی ہاجرہ نو لے لو، تے حضرت ابراہیم نو بھی نال لے لو۔ 90 سال تک نبی ابراہیم نے کی کیا ہے؟ ربی حب لی من الصالحین۔ جنہاں نو رب نے پتر نہیں نہ دیتے، تسی بھی یہ وظیفہ پڑھیا کرو نبی ابراہیم والا۔ اللہ جنہ پینا نو ویر نہیں دیتے، نیک سالے ویر عطا فرما، پھر آمین کہہ دیو۔ اللہ جنہ نو ویر دیتے نہیں زندگیاں والے بنا، اللہ جنہ نو ویر دیتے نہیں اللہ حیاتیاں فرما۔ میرے دوستہ نبی ابراہیم نے جدو اللہ پاک دا پیغام آیا ہے، فرمایا ابراہیم جی رب جلیل کی حکم ہے، فرمایا اماں جی ہاجرہ نو نہ لے لو، تے کتھے چھڑنا ہے؟ اے جبریل تانوں آ کے حداں دس دے گا جتھے چھڑ کے ہونا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے حضرت ابراہیم نے نال لیا ہے تے لے کے ایک ویرانے دے اندر پہنچ جاندے نے۔ ویرانہ کیڑا ہی؟ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین۔ تے جیڑا اس ویرانے والا آئی او کون ہے؟ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ جبریل نے آ کے ایک جگہ تے حضرت ابراہیم نو نشاندہی کر دیتی ہے۔ وہ جگہ کیڑی ہے جتھے اج بیت اللہ وے؟ پہلا بیت اللہ اللہ دے فرشتیاں بنایا ہے، دوجا بیت اللہ حضرت آدم نے بنایا سی، تے تیجا بیت اللہ میرے ابراہیم نے بنایا ہے۔ تے قرآن کی بیان ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ۔ نبی ابراہیم نے بچیاں نو چھڈیا اس بیت اللہ دے کول، تے تھوڑی دیر گزری نا ہجے حضرت ابراہیم دی حضرت اسماعیل دی عمر جیڑی ہے تقریباً 9 سال دی ہے، تے اللہ نے ایک اور پیغام بھیج دیتا ہے۔ فرمایا ابراہیم جی رب جی، فرمایا جاؤ اتھے جا کے بیت اللہ تعمیر کر دیو۔ اللہ جی مزدوریاں کون کرے گا؟ فرمایا تیرا بیٹا اسماعیل کرے
گا. ادھر حضرت ابراہیم نکلے تے چھوٹی جی عمر ہے 6 یا 9 سال دی نبی اسماعیل دی, تے حضرت ابراہیم نے آ کے بیت اللہ دی تعمیر شروع کیتی ہے. تے تعمیر کردیاں حضرت ابراہیم نے بیت اللہ پائے تکمیل تک پہنچے ہے. اللہ اللہ جڑیاں دیواراں ویندے ہو نا بیت اللہ دیاں, اے میرے ابراہیم نے آپ بنائیاں نے. حضرت ابراہیم علیہ السلام دیواراں اونچیاں کرنی ہے. اللہ نے جنت چو پتھر بھیج دیتا ہے جنوں مقام ابراہیم کیا جاتا ہے. اللہ نے جنت چو پتھر بھیجا ہے, فرمایا میرے ابراہیم میرے اوپر کھڑا ہو جا, جتنا چاہے گا اے پتھر بلند ہو جائے گا, جتنا چاہے گا اے پتھر پست ہو جائے گا, نیواں ہو جائے گا. تے میرے اسماعیل پتھر چک چک کے ننے منے ہتھاں دے اوپر اپنے باپ ابراہیم نو پکڑاندے نے. تے حضرت ابراہیم انہاں پتھراں نو بیت اللہ دی تعمیر دے اندر لگائی جا رہے نے. تے ادھروں بیت اللہ مکمل ہو گیا ہے. تے اللہ فرماندے نے ابراہیم جی منگو کی منگنا چاہتے ہو. حضرت ابراہیم نے دعاواں تے بڑیاں کیتیاں تے ایک دعا اے بھی کر چھڈی, ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم. اللہ گھر میں تیرا بنا دیتا ہے, ہن مینوں اے دے واسطے خطیب بھی چاہیے, ایک امام چاہیے, ایک مدرس چاہیے. تے ہن جڈا سونا ربا تیرا گھر ہے نا جڑیاں شاناں والا, ایڈیاں ہی شاناں والا مینوں اے دے واسطے مدرس بھی چاہیے. اللہ تے میرے ابراہیم نے جیڑیاں دعاواں کیتیاں نے رب نے لفظ بے لفظ قبول کر لیاں نے. ہن نبی ابراہیم دعاواں کر رہے ہیں تے آمین کون کہہ رہے ہیں؟ بولو یار. اسماعیل ذبیح اللہ تے اماں جی ہاجرہ, اللہ اللہ دعا کرن والا خلیل اللہ, آمین کہن والا ذبیح اللہ, تے جتھے کھڑے نے او بیت اللہ جدے کولوں منگدے نے او بولو اللہ, تے جو منگدے نہیں ہوئی محمد الرسول اللہ. تے اے دعا کی تھی تے میں گل کر رہا سا, گل کتے اور پاسے نہ نکل جائے. ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. جب بیوی بچیاں نو نال لے آنا بیت اللہ چھڈن آن واسطے, تے نال ہی رب نے بھی کہہ دیتا ہے ابراہیم جدو چھڈ کے واپس مڑنا نا, پیچھا واپس گھر ہونا ہی, تے مڑ کے اپنے بیوی بچیاں نہیں ویکھنا. یہ اس تو وڈی قید ہے کہ بیوی بچیاں نو مل کے بھی نہیں ہونا. اللہ اللہ تے نبی ابراہیم نے جو بچیاں نو اتاریا نا بیت اللہ دے قریب, ادو جے بیت اللہ بڑھیا نہیں سی, ادو دی گل کر رہے ہیں. تے اونٹنی نو جدو واپس ہکیا تے اماں جی ہاجرہ پیچھے نسدیاں نے تے آندیاں نے کدے حوالے کر کے ٹریاں پیارے آپ, کدے حوالے کر کے ٹریاں پیارے آپ. اللہ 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 اگر کوئی ہو گئی میں تو خطا تے دسیں پیاریا. حضرت ابراہیم نے اشارے نہ کیا, آندے نے میں توانوں کدے حوالے کر کے چلا, اللہ دے حوالے کر کے. تے اماں جی آج راندیاں نے ابراہیم جی کدے آکھے سانو چھڑ کے چلے ہو, تے ابراہیم نبی نے اشارہ کیتا ہے او دے قائم تے توانوں چھڑ کے چلا ماں. تے ماں جی آج راندیاں ماؤ تسی بھی سن لو, اللہ ماواں نو حوصلہ دے تے ایسا دے. اما جی آج راندیاں نے جاؤ پھر اللہ دی سپرد, جڑے رب نے سانو توانوں حکم دیتا سانو ایتھے چھڈن دا, او رب سانو کدی بھی ضائع نہیں کرے گا. جاؤ بھائی چلے جاؤ, تسی سانو رب ضائع نہیں کردا. تے نبی ابراہیم نے
ایک پہاڑی دی اوڑ دے اندر آ کے جنہوں صفا مروا دے صفا یا مروا دی اوڑ دے اندر آ کے نا پہاڑی دی نبی ابراہیم نے آج چک لے ہے تے اولاد سی نا تے دتی بھی رب نے 90 سالاں تو بعد ہے بھی کو ایک پتر ہے نبی اسحاق بعد چو پیدا ہوئے نے ایک ایک بیٹا ہے بھی بڑا چہیتا ہے اللہ نے دتا بھی پچھلی عمر چے اللہ اوتھے تے میں پیچھا مڑ کے نہیں ہوں ویکھیا لیکن پہاڑی دی اوڑ دے اندر آ کے میرے ابراہیم نے چک لے آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرعین عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون ترجمہ سن لا تے اپنے سینیاں نو ٹھار لے لاہوریا نبی ابراہیم آندے نے اللہ میں تیرے حکم دے اپنے بیوی بچیاں نو بے آباد علاقے چ چھڑ چلا واں اللہ میں انہاں نو تیرے گھر دے کول چھڈیا کیوں چھڈیا ربنا لیقیموا الصلاۃ اللہ میں اس واسطے چھڈیا کہ نماز قائم کرن والے بن جان ہن ایتھے ایک بڑا المیہ ہے توجہ دا اگر والدین توجہ کرن تے پھر نا نبی ابراہیم نے اپنی اولاد نو بیوی بچیاں نو چھڑ کے کی کیا اللہ انہاں نو نمازی بنا دے تے سانو بھی چاہیے نا اج گھر بنان تو پہلے کوئی مسجد دے قریب جگہ ویکھیے اللہ میں تیرے گھر دے کول چھڈیا کیوں تاکہ اے نمازی بن جا نبی ابراہیم دی یہ گل سمجھن والی ہے مسجد دے کول اگر گھر ہوئے نا بے نمازی تو بے نمازی بندہ بھی ہوئے نا تو کوئی ہفتے ایک ادھی بار تو مسیتے آ ہی جاتا ہے تو دوسری بات مسجد دے کول گھر بنانا یا بیوی بچے لے کے جانا چھڑنا یہ نبیوں دی سنت ہے وہ انڈیا دا گلوکار کی تو آیا نا واجے ووجے بجا کے ساری رات گانے گونے بول کے آیا تو وہ فجر دا ٹائم ہو گیا تہجد دا یا فجر دا کہہ لو اذان شروع ہوئی انہیں کہا یہ کیا انہیں کہا مسلمانہ دی اذان انہیں کہا بند کرو اذان نو استغفر اللہ معاذن میں آکھیا ہوں تو ہے ہندوستان چے تو پنجاب چو ہوئے تے اہی تینوں دسیے تیری وہ شاید بند کریے پورے جان کرو نہ کھلے اذان بند کرو کوئی اٹھتا ہے یہ قرآن دی تلاوت سپیکر چ نہ ہوئے جی اذان سپیکر چ نہ ہوئے جی اللہ اکبر اور میرے ابراہیم نے گھر بنایا ہے تے کدے کول مسجد دے کول پھر جہاں نالوں ود کے آلہ کائنات مسجد ہے ہی نہیں تے دوجی دعا کی کیتی ہے فرمایا اللہ انہاں نوں رزق دیں تے پھلاں دا دیں کدا دیں پھلاں دا رزق جاؤ اج بھی پتہ کرو حاجی گئے نا اج بھی پتا کرو جڑا پھل پوری کائنات چوں نہیں ملتا وہ سعودی عرب دی مکے تے مدینے دی منڈیاں چ دن چڑھن تو پہلے پہنچ جاتا ہے تے تیجی گل اللہ اس گھر وال لوکاں دے دلاں نو پھیر دیں کیڑیاں سونیاں دعاواں میرے ابراہیم نے کیتیاں اللہ لوکاں دے دلاں نو اس گھر وال پھیر دے ایک باری جڑا بندہ جاندا ہے بار بار جان نو دل کردا کہ نہیں بولو بول دے نہیں یار ہر بندے دا بار بار جان نو دل کردا ہے بلکہ کئی حج دے سیزن آیا ہے حاجی گئے نے دعا کرو اللہ سانو بھی حج نصیب فرمائے تے حج بھی جوانی دا ہے تے ٹی وی دے اوتے نا ٹوپی پائی ہے پگڑی بنی ہے ہاتھ رومال پھڑیا تے آندا پتہ کی ہے مینوں سونے نے بلایا میں مدینے چلیاں ہے چلا تے بڑی چلی ہے گل دی سمجھ آ رہی کہ نہیں ہے بھائی بلال ہے چلا تے بڑی کی ہے تے اسی کی آنے ساڈے کولوں سنو اساں پھر اس بات دا جواب دیتا تے آکھیا سانو رب نے بلایا اسی چلے حج نو
پھر کہہ دیو سانو رب نے بلایا اسی چلے حج نو ساڈی اے ہوئے دعا اللہ لے جائے سب نو سانو رب نے بلایا اسی چلے حج نو ساڈی اے ہوئے دعا اللہ لے جائے سب نو جدوں جہاز وچ بیٹھ کے اسی مکے جاواں گے بیت اللہ دے دوالے پھر چکر لاواں گے کہو انشاءاللہ جدوں جہاز وچ بیٹھ کے اسی مکے جاواں گے بیت اللہ دے دوالے پھر چکر لاواں گے گل پا کے احرام لا کے اپنی پگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو پروانیو پھر کہہ دیو صرف تیرا ہی سہارا سانو اللہ سونے کہو بے شک صرف تیرا ہی سہارا سانو اللہ سونے وکھاوی حرم دا نظارہ سانو اللہ سونے صرف تیرا ہی سہارا سانو اللہ سونے وکھاوی حرم دا نظارہ سانو اللہ سونے تیرے کر چلے اسی چھڑ کے سارے جگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو پھر میں کیوں نہ کہہ دیا اللہ اکبر کبیرہ تیرے پھر میں کیوں نہ کہہ دیا اسی حاضر تیرے در تے سونے اسی حاضر تیرے در تے سونے تیرے گھر جیا ہور نہیں کوئی گھر سونے اسی حاضر تیرے در تے سونے تیرے گھر جیا نہیں کوئی ہور گھر سونے دے حمد دی توفیق ساڈی شاہ رگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو اللہ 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 لباس قبر والا آج اسی پا کے آئے ہیں اللہ دو چادرہ کفن دیا تے دو ہی چادرہ احرام دیا نے لباس قبر والا آج اسی پا کے آئے ہیں سارے دنیا دے فکر مکا کے آئے ہیں ختم کر کے آئے اسی اپنی سج دج نو سانو رب نے بلایا اسی چلے حج نو ساڈیاں دعاواں نو تو ربا منظور کر لئی کہو آمین ساڈیاں دعاواں نو تو ربا منظور کر لئی ساڈے حجاں نو قبول تو ضرور کر لئی ساڈیاں دعاواں نو ربا تو منظور کر لئی ساڈے حجاں نو قبول تو ضرور کر لئی کری رحمت دی نظر نہ ویکھی ساڈے چج نو سانو رب نے بلایا اسی چلے حج نو ساڈی اے ہوئے دعا اللہ لے جائے سب نو کہو آمین اللہ سانو ایسے ہی سال عمرے تے چل رہا جا رب چاہے تے اللہ سانو حج تے اجے انہاں دناں وچ بھی لے کے جا سکدا ہے بولو لے کے جا سکدا ہے کہ نہیں اللہ نے کون کہنا فایا کون ہو جانا ہے اللہ اللہ ایک دعاواں کدیاں نے اللہ پوری کائنات دے دلاں نو کدھر پھیر دے بولو بیت اللہ وال پھیر دے دعاواں میرے ابراہیم دیاں نے اللہ نے دعاواں قبول کر لیاں جیڑا ایک واری جاندا ہے پوری زندگی ترسدا رہندا ہے اللہ پھر لے جا اللہ پھر لے جا اللہ پھر ایک دفعہ اپنا کر بخا دے اللہ اکبر کبیرہ حضرات میں گل کر رہا سا بیت اللہ بنایا بیت اللہ بنان تو بعد تھوڑا ہی عرصہ گزرے ہے تے نبی ابراہیم علیہ السلام نے اللہ پاک دا حکم آ گیا ہے اللہ اپنے بیٹے نو ملنا ہے تے قرآن کی بیان دا ربی حبلی من الصالحین فبشرناہ بغلام حلیم فلما بلغ معه السعی قال یا بنی انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر باپ بیٹے کو رہنا ہے تو پترا میں خواب ویکھیا ہے تے خواب جو میں ویکھیا کی ہے پتر میں تیرے گلے تے چھری چلا رہے ہیں تے بیٹا آندا اسماعیل کہنے لگے ابا جی تسی رب دے نبی ہو تے نبی دا خواب بھی وہی ہویا کردا ہے تے بیٹے نے کی کیا ہے یا ابا تفعل ما تؤمر ابا جی کر گزرو جو تانوں حکم دتا جا رہا ہے
تو نبی ابراہیم نے پوری زندگی اپنے مشرک باپ نو کی کیا؟ بولیے یا آبادی. ادھر کی کیا گیا ہے؟ اگو پتر نے کی کیا ہے؟ یا آبادی ما تومر. اوے باپ دی عزت کریا کرو نوجوانو. اج تو اپنے بڑھے باپ دی عزت کرے گا، کل نو تیری اولاد تیری عزت کرے گی. اج تو اپنے باپ دا احترام کرے گا، کل نو تیری اولاد تیرا احترام کرے گی. اج تو اپنے سر دی پگ لا کے جگہ جھاڑ کے اپنے باپ نو بٹھائے گا، کل نو تیری اولاد بھی اپنی پگاں تیرے پیراں چ رکھ دے گی. اگر جس ٹوپے اج دے نہیں اسے ٹوپے لینا بھی پوے گا. نبی پاک نے فرمایا لوگو اللہ پاک نے جنت نو ماں دے پیراں تھلے نشاور کر دیتا ہے، تے جنت دا دروازہ اللہ نے تیرے بڑھے باپ دے پیراں تھلے رکھ دیتا ہے. ہن کندھ ٹپ کے تے جنت تو جا نہیں سکدا، بول دے نہیں. ٹمبے ہی کھانے نا کندھ ٹپ کے بول دے نہیں یار. دروازے تو جب تک لنگنا نہیں جنت جا سکدے. اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ مغفرت فرما. اللہ جنہ دے ہے نے اللہ قدرہ کرن دی توفیق عطا فرما. تے نبی ابراہیم نے جدوں ایک گل کہی، ویکھو اللہ نے پتر دیتا بھی آخری عمر چ، پھر رب کہہ رہا ابراہیم اے گلے تے رکھ کے چھری چلا دے. تے بیٹا کی بیان ہے؟ قال یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. ابا جی اگلی ترجمہ اگلی لفظ دا سنو. ابا جی تسی میرے گلے تے چھری رکھو گے تے میری زبان چو اوف بھی نہیں سنو گے، مینوں ساوراں دے وچوں پاؤ گے. او پچھلی عید فبشرناہ بغلام حلیم. اللہ آندے نے ابراہیم تینوں پتر دیاں گے جڑا حلیم ہوئے گا، بردبار ہوئے گا، صبر کرن والا ہوئے گا. اللہ کنہ کو حلیم ہوئے گا، اللہ لاہوریے پوچھتے نہیں کنہ کو حلیم ہوئے گا. فرمایا ابراہیم تو چھری چلان چ حلیم ہوئے گا، وہ چھری پھران چ حلیم ہوئے گا. ستجدنی انشاء اللہ من الصابرین. ادھر نبی ابراہیم نے اما جی ہاجرہ نو آکھیا اسماعیل نو تیار کر دے. کپڑے شپڑے پا دیتے جاندے نے، سرما لگا دیتا جاندا ہے. تے حضرت اسماعیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام نبی اسماعیل نو لال لے کے تر پے نے. کتھے ترے نے؟ بولو یار ڈر دے گا. منا دے میدان دے. اور عرفات دا میدان ہوے جتھے رب بھی آسمان تو چانک کے اپنے حاجیاں نو آندا ہے حاجیو جاؤ اج تسی گناہاں تو انج پاک ہو گئے ہو جویں ماں تے شکم تو اج ہی پیدا ہوئے ہو. منا دے میدان چ گئے، جمرہ اولا، جمرہ وسطی، جمرہ اخرى. انہاں تیناں جگہ تے شیطان آیا ہے. پہلے ابراہیم علیہ السلام کو لایا ہے. ابراہیم اللہ نے آخری عمر چ پتر دیتا تے ذبح کرن لگے. تے ابراہیم نے بھی 7 کنکریاں ماری. پھر حضرت اسماعیل کو لایا اور باپ دی انگلی چھڑا کے بھاجا پتہ ہی تینوں ذبح کرن لے جاندا. انہاں بھی 7 ماریاں. 3 مقامات تے شیطان آیا، 3 جگہ تے 7 کنکریاں ماریاں. تے آسمان تو آواز ہوندی ہے ابراہیم تیری ادا اتنی پسند آئی ہے قیامت تک کوئی وزیر اعظم بھی آئے، کوئی وزیر اعلیٰ بھی آئے، کوئی صدر پاکستان بھی آئے، جب تک ایک ہی کنکریاں نہیں مارے گا میں وہ حج قبول ہی نہیں کراں گا. ایک ہی کنکریاں ہن مار رہی ہیں. بولو پیڑیاں نے. کئی ساڈے پاکستانی چتر مارن دے نے جا کے شیطاناں نوں، کئی موبائل مارن دے، جتیاں مارن دے نے. ایک قیامت تک شیطان نو جتیاں بولو واجدیاں رہنیاں نے. ادھروں ادھر دال نہیں گلی تے اما جی ہاجرہ دے کول آ جاندا ہے. آ کے آندا ہاجرہ پتہ ہی ابراہیم اسماعیل نو کتھے لے گیا، کتھے لے گیا؟ منا دے میدان چ لے گیا ذبح کرن واسطے. اللہ ذبح کرن واسطے لے گیا. تے اما جی ہاجرہ آندیاں کوئی دماغ تیرا سیٹ ہے، وہ گل کرنے والی کر کدی پیواں بھی پتراں نوں چھریاں پھیریاں. اے او دے رب نے حکم دیتا ہے
किने हुक्म दिता है? ते अम्मा जी हाजरा की आंदी है, एक बेटे दी जगह जेकर होवन लख हजारा, मैं ओ भी हुक्म इलाही कारण एक एक करके वारा। हजरत इब्राहिम जाके मेरे हजरत इस्माइल इब्राहिम ने लटाया ते गर्दन ते छुरी रखी है। ते हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने जो छुरी रखी है ते तफसीर मजहरी दे अंदर लिखिया हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने हजे छुरी चलाई नहीं ते हजरत इस्माइल जेड़े ने वो छोटियां छोटियां गल्लां अपनी जुबान चो करनियां शुरू कर देंदे ने। ते गल्लां की करदे ने, अब्बा जी मेरी अम्मी जान दा ध्यान रखिया जे, कोई 4-5 कोई 5-7 नसीहतां कीतियां ते बाबा जी ने अपने अंदाज दे अंदर किया पहली वसीयत हजरत इस्माइल फरमाई छुरी नू तेज कर लो खलील इलाही, और तुसी ओ कमजोर मता वड्डे ना काई होवे तकलीफ मेरे ताई। दूजी वसीयत हजरत बनो लत्तां भी मेरिया ज़िबा दे वेले तड़फा 4 चुफेरिया, और खून ना पै जाए उते चादरा तेरिया होवा बेअदबा विचों नहीं। तीजी वसीयत हजरत तुहाडी उम्र वडेरी है, तुहाडे हथी हुण मौत आवनी मेरी है, सबर कमायो रखियो वड्डी दलेरी है, सबर बगैर चारा नहीं। चौथी वसीयत हजरत भुल ना जावना, चौथी वसीयत हजरत भुल ना जावना, मेरा सलाम मेरी मां नू पुछावना, आन के छेती टुर चलिया परोना खिदमत दा मौका मिलिया नहीं। पंजवीं वसीयत हजरत करम कमावे लहू बिना कुर्ता मेरी मां नू पुछावे, सबर कमावे नसीहत फरमावे सबर बगैर चारा नहीं। छेवीं वसीयत हजरत मेरे हानी जो मेरे नाल सन खेल दे फिर दे सा कट्ठे जीवे फुल में रवेल दे, आउणगे कर साडे टैल दे अग लगेगी अम्मा ताई। 7वीं वसीयत हजरत जे पुछण बच्चा किथे गवाया आखियो मैं ओदे कोल छड़ आया ही, जो तेथों ते मैथों चंगा रखेगा साया ही, जाया करेगा हरगिज नहीं। बेटा बाप नू नसीहतां पिया करदा है, मिना दा मैदान है, आसमान ते अल्लाह दे फरिश्तियां दे अंदर थड़थली मच जांदी है। अल्लाह जी एक ही होन लगा अज बाप बेटे नू, बेटा बाप नू छुरी फेरेगा, बाप जेड़ा बेटे नू ज़िबा करेगा। अल्लाह आंदे ने मेरे फरिश्तियों जिदा इलम मैनू है तुहानू हुण नबी इब्राहिम नू जो इल्मे गैब हुंदा कि मेरे बेटे ने ज़िबा नहीं होना ते इम्तिहान कादा सी। गल दी समझ आ रही कि काई ना? नबी इब्राहिम जो पता हुंदा कि मेरा बेटा ज़िबा नहीं होना फिर इम्तिहान कादा है, फिर मुश्किल वक्त कादा है, फिर अल्लाह दा हुक्म कादा है। नबी नू इल्मे गैब नहीं बल्कि अल्लाह दे फरिश्तियां नू भी इल्मे गैब नहीं। रब आंदे ने फरिश्तियों जेड़ी बात दा इल्म मैनू है तुहानू नहीं। हजरत इब्राहिम ने ऊंधे मुंह करके लटाया ते नबी इस्माइल आंदे ने अब्बा जी मैनू ऊंधे मुंह करके लटा लिया जे, किते ज़िबा करन दे वक्त तुहाडी नज़र मेरी तुहाडियां अखां मेरियां अखां च ना आ जान ते मेरी मुहब्बत तुहाडे अल्लाह दी मुहब्बत दे उपर गालिब ना आ जाए। अब
अब्बा जी मैनू ज़िबा करन दे वेले मैनू उंदा करके लटाया जे। हजरत इब्राहिम ने लटाया जिवें जिबरील ने कहा अल्लाह के हुक्म के मुताबिक मेरे इब्राहिम नू लटा दिता जाता है। ते इधरों जो छुरी चल आई है, छुरी चलती है, छुरी चलती नहीं, इस्माइल दा गला गुलाब दियां पत्तियां तो भी नरम है। इब्राहिम आंदे ने नहीं छुरी चलती क्यों नहीं, मेरे इस्माइल दा गला हर चीज तो नरम है, रेशम तो नरम है, मेरे पुत्र दा गला ते बड़ा नाजुक है, नी छुरी चलती क्यों नहीं। छुरी आंदी है खलील मैं तेरी मन्ना या रब्बे जलील दी मन्ना, तेरी मन्ना या रब्बे तेरी मन्ना या रब्बे जलील दी मन्ना। खलील आंदा छुरी चले, रब्बे जलील आंदा ना चले। इत्थे एक मसला होर हल हो गया, नबी मुख्तारे कुल अगर नबी मुख्तारे कुल हुंदा ते फिर इब्राहिम दे हाथ छुरी क्यों नहीं चली। इब्राहिम चाहते ने छुरी चले पर छुरी नहीं चल रही। अल्लाहु अकबर कबीरा, इधरों छुरी नहीं चलती पई, छुरी दा काम कट देना पर कटिया नहीं। मुकाबले च छुरी दी फितरत कटना, मुकाबले च कुदरत आ गई, छुरी ने कटना छड़ दिता है। अग दी फितरत जलाना, अग दी फितरत दे मुकाबले च कुदरत आ गई। इब्राहिम दा लू नहीं साड़ सकी। मेरे दोस्ता पानी दी फितरत डोबना, मुकाबले च कुदरत आ गई। नबी यूनुस नू डोब नहीं सकिया पानी। इथों पता की चलता है मेरे दोस्ता, जदों फितरतां दे मुकाबले च कुदरतां आ जान फिर कुदरतां सबकत लै जाया कर दियां ने। अल्लाह अल्लाह उधरों हजरत इब्राहिम नू अल्लाह ने, हजरत जिबरील नू अल्लाह ने हुक्म दिता, ओए जिबरील जी जी रब्बे जलील की हुक्म है। फरमाया ओ जड़ा हजरत आदम दे बेटे हबील ने दुंबा दिता सी मेरे रस्ते दे अंदर, वो दुंबा जन्नत चो लै जा ते जाके हजरत इस्माइल नू छुरी थल्लों कढ़ लई ते थल्ले दुंबा लटा दवी ते सांझे दा कड्डी इब्राहिम नू पता ना चले। हुण नबी इब्राहिम दा जेड़ा बाद ने क्या इन्होंने मुंह अपना अखा ते पट्टी बनी थी, बाद ने क्या अखा बंद कर लई। हुण बेटे ने जो छुरी फेरन लगन ते अखा भी बाप नहीं बंद कर दे, अखा बंद कर लईए। ते हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने छुरी चलाई, इधरों जिबरील ने दुंबा नीचे लटाया, हजरत इस्माइल नू खड़ा कर दिता नीचे कट के। ते हजरत इब्राहिम ने जो छुरी चलाई है, नबी इब्राहिम नू अखा बंद जी भी यही है कि छुरी मेरे बेटे के गले ते चली। फिलहाल की किया अल्हम्दुलिल्लाह। हुण नबी इब्राहिम नू इन्ना भी इल्मे गैब नहीं कि मेरी अखां दे पलकां दे परले पासे की हो रहा है। ते अज आंदे ने बाबियां नू 14 मील दूर का भी पता जी, 14 मील दूर की हो रहा है। ते जदों छुरी चलती है नबी इब्राहिम ने शुक्र किया ते अखां तो पट्टी अखां तो पट्टी उतारी है ते वेखिया थल्ले बछड़ा ज़िबा होया, थल्ले दुंबा ज़िबा होया, थल्ले दुंबा ज़िबा होया ते बेटा इस्माइल कोल खड़ा है। ते नाल ही जिबरील आंदे ने फलम्मा, अल्लाह अर्शा तो बोले फलम्मा अस्लम वतल्लहु लिल जबीन वनादैनाहु अय्या इब्राहीम कद सद्दक़त रुया इन्ना कज़ालिका नजज़िल मुहसिनीन इन्ना हाज़ा लहुल बलाउल मुबीन वफ़दैनाहु बिज़िब्हिन अज़ीम वतरकना अलैहि फिल आखिरीन सलामुन अला इब्राहीम कज़ालिका नजज़िल मुहसिनीन। इधर मेरे अल देखिया जे मेरे अल अल्लाह बचपन तो जवानी दे अंदर अल्लाह कौम वालियां नू रब ने कहा आवाज कर दे, इब्राहिम अपनी कौम वालियां नू आवाज कर दे। अल्लाह कर दिता, अल्लाह पास हो गया। फरमाया इब्राहिम अजे इम्तिहान बड़े ज्यादा ने, अपने बाप नू दावत दे दे। अल्लाह पास हो गया। फरमाया नहीं, नमरूद की अदालत के अंदर जाके मेरी वादा नीयत दा डंका बजा दे। अल्लाह पास हो गया। फरमाया नहीं, अग दे अंदर छलांग लगा दे। अल्लाह पास हो गया। फरमाया
فرمایا نہیں اپنا علاقہ چھڑ جا، اللہ پاس ہو گیا، فرمایا نہیں ہجرت کر کے دوجے علاقے چلا جا، اللہ اپنی بیوی بچیاں نو بیت اللہ چھڑ گیا، اللہ پاس ہو گیا کہ نہیں؟ فرمایا نہیں بیت اللہ بنا دے، اللہ پاس ہو گیا کہ نہیں؟ فرمایا نہیں۔ تے جدوں بیٹے دی گردن تے چھری رکھی ہے تے ہن پوچھن دی لوڑ ہی نہیں پئی، رب آپ ہی پکار کے کہہ دیتا ہے وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ وآخر الدعوانا ان الحمد للہ رب العالمین۔ Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya. Thank you.